میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر۔ میرے محترم بھائی، سورۃ المجادلہ اودی 11 نمبر آیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہوئی ہے۔ فرمایا محبوب پیغمبر علم دی وجہ تو اسی بندیاں نوں مومن بندیاں نوں علم دی وجہ تو لوگاں دے اندر فضیلتاں عطا فرمانے ہاں۔ اسی علم دی وجہ تو مومن بندیاں دے اندروں علم دی وجہ تو لوگاں نوں عزت عطا فرمانے ہاں، رتبے عطا فرمانے ہاں، شاناں عطا فرمانے ہاں۔ اللہ اکبر، اللہ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ فرمایا محبوب پیغمبر علم دی وجہ تو اسی لوگاں نوں شان عطا کر دینے ہاں، عظمت عطا کر دینے ہاں، رفعت عطا کر دینے ہاں۔ کیویں جناب؟ اے میرے محترم بھائیو، ہزاراں دا مجمع بیٹھا ہے تے ایک جناب نوجوان، ایک بوڑھا شخص جناب ممبر تے بیٹھا ہے یا ممبر تے کھڑا ہے۔ میرے محترم بھائیو، جڑا باز کرن والا ہے، جڑا ممبر تے کھڑا ہون والا ہے کہ بھی انسان، جڑے تھلے بیٹھ کے سندے نے پے ہے وہ بھی انسان، جڑا ممبر تے کھڑیا ہے میرے محترم بھائیو وہ بھی دو کنا والا، دو اکھاں والا، تے جڑے تھلے بیٹھ کے سندے نے پے یہ بھی دو کنا والے، دو اکھاں والے، دو پیراں والے، ہے کہ بھی انسان، ہے کہ بھی انسان، دونوں انسان ہے۔ لیکن ایک بندہ ممبر تے کھڑیا ہے تے ہزاراں بندے سامنے بیٹھے نے۔ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ انہاں ہزاراں بندیاں دے اندروں، انہاں لکھاں بندیاں دے اندروں اسی اس بندے نوں عزت تاں عطا کیتی ہے، علم دی وجہ تو عطا کیتی ہے۔ جناب کدا بچہ ہے؟ اے جناب موچی دا بال ہے، اے جناب جلائے دا بال ہے، اے جناب میرا دا بال ہے، اے جناب مسلیاں دا بال ہے۔ ادھر سامنے جناب جٹ صاحب بیٹھے نے، رانا صاحب بیٹھے نے، مغل صاحب بیٹھے نے، جناب سیٹھ صاحب بیٹھے نے، لیکن ایک ماڑے دا بال، ایک غریب دا بال ممبر تے کیوں کھڑے ہے؟ فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ میرے بندیو، میرے بندیو، علم دی وجہ تو اسی تواڈے اندروں بندیاں نوں شان عطا کر دینے ہاں۔ علم جناب اے سیکھنا چاہیے ہر مسلمان نوں، ہر مرد نوں، ہر عورت نوں علم سیکھنا چاہیے۔ طلب العلم فریضۃ علی کل مسلم۔ فرمایا علم حاصل کرنا ہر مرد تے ہر عورت تے فرض ہے۔ علم حاصل کرنا یہ ہر مرد تے ہر عورت تے فرض ہے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ اللہ تعالی قرآن دی وجہ تو بندیاں دے چہرے سونے کر دیندا ہے، قرآن دی وجہ تو اللہ تعالی چہریاں تے نور پیدا کر دیندا ہے، قرآن دی وجہ تو اللہ بندیاں دے دلاں نوں خوبصورت کر دیندا ہے، قرآن دی وجہ تو اللہ تعالی بندیاں دے رنگاں نوں خوبصورت کر دیندا ہے۔ یقین نہ آوے افریقہ دے کالے کاری میرے محترم بھائیو جدوں قرآن دی تلاوت کردے کالے رنگ، کالے شاہ رنگ جناب، چہرے بھی جناب کالے شاہ، لیکن میرے محترم بھائی جدوں قرآن پڑھتے نے، جدوں قرآن
پڑھتے ہیں تے بڑے بڑے گورے بندے اٹھ کے انہاں دا چہرہ چوم لیندے نے کالے رنگ نے جناب بڑا جسم کالا رنگ کالا چہرہ کالا لیکن قرآن ایڈا سونا پڑھتے ہیں کہ گورے بندے جناب گورے بندے اٹھ کے انہاں کالیاں دے چہریاں دا بوسا لیندے نے انہاں دے چہریاں نوں چومن لگ پیندے نے کادی وجہ تو علم دی وجہ تو قرآن دی وجہ تو اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا اللہ تعالی علم دی وجہ تو بندیاں نوں عزت عطا فرماندے نے اللہ تعالی علم دی وجہ تو بندیاں نوں جناب شان عطا فرماتے نے صحیح البخاری کتاب العلم دے اندر سیدنا امیر معاویہ سب کہہ دے اور رضی اللہ تعالی عنہ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ جس بندے اتے اللہ مہربان ہوندے نے جس بندے نو اللہ پسند کردے اسی جناب ساڈے دل وچ بھلا کی ہوندا ہے اسی کہنے جناب جنوں اللہ نے کوٹھی دتی ہے اودے تے اللہ مہربان ہے جنوں اللہ نے گاڑی دتی ہے اودے تے اللہ مہربان ہے جنوں اللہ تعالی نے مربے دتے نے اودے تے اللہ مہربان ہے جن جناب بینک بیلنس دتا ہے اودے تے اللہ مہربان ہے جن جناب بڑی دکان دی ہے اودے تے اللہ مہربان اے ہے اگر حلال دی روٹی ہوئے حلال دا کام ہوئے تے اے اللہ دا بڑا بڑا کرم ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو لیکن صحیح معنی دے اندر جس بندے تے اللہ راضی ہوندے نے جس بندے تے اللہ مہربان ہوندے نے جس بندے تے اللہ خوش ہوندے نے فرمایا میں یرید اللہ بی خیرن یفقہہ فی الدین فرمایا کائنات دے لوگوں جس بندے تے اللہ راضی ہوندے نے جس بندے تے اللہ خوش ہوندے نے اس بندے نو اللہ دین دی سمجھ عطا کر چھڑدے نے اس بندے نو دین دی سمجھ دین دا علم عطا کر چھڑدے نے جس بندے تے اللہ راضی ہوندے نے اس بندے تے اللہ راضی نہیں جناب ساڈا اسی ذہن وچ لے کے بیٹھے ہیں جی فلانے دا بچہ جڑا جناب او جی سرکار پروفیسر بن گیا فلانے کام دا جی انجینئر بن گیا فلانے کام دا جی انج ہو گیا جی فلانے پراٹو دے لیے اللہ تے اس بندے تے بڑا مہربان ہے جی دیکھو جی جناب نے کوٹھیاں پائیاں نے اللہ بڑا مہربان ہے جی نا نا میرے محترم بھائیو اللہ جی تے مہربان ہوندے نے فرمایا من یرید اللہ بہ خیرن یفقہہ فی الدین جدے تے اللہ مہربان ہوندے نے جس بندے تے اللہ خوش ہوندے نے جس بندے تے اللہ راضی ہوندے نے اون دین دی سمجھ عطا کر چھڑدے نے تو اسی اپنا حساب لا لیا کہ سانو جناب ایسے ایسے نوجوان بھی سانو ملن دے ایسے ایسے بوڑھے لوگ بھی ملن گے جنہاں ساری زندگی جناب انہاں نوں یہ نہیں پتا کہ اسی نماز وچ کھڑے ہو کے اپنے رب نوں آندے کیاں انہاں نوں یہ نہیں پتا کہ قنوت دی دعا کی ہے سجدے دی دعا کی ہے جناب رکوع دی دعا کی ہے یہ جی بس فتوے اعلانے مولوی جی کھا کے جناب دین کو لٹ کے لے گئے جی مولویوں نے بیڑا گرک کر دیتا جی دین دا او تسی اپنا تے سوچو تسی کی کردے ہو میرے محترم بھائیو مولویوں دے تے انگلی اٹھان تو پہلا اپنے گربان دے اندر چاہتے ویکھو کہ تسی کی دین واسطے کیتا ہے تسی دین واسطے کنی کو خدمت کیتی ہے اج علماء تے فتوی لگا کے جناب جیڑا کہندا جنوں جناب کوئی نہیں پوچھدا وہ آندا مولوی لٹ کے لے گئے مولوی تنہاواں لے گئے ہاں مولوی کنیاں کو یہ تانوں لا کے گل نہیں کردا صرف ساڈی مسجد دی گل نہیں اے ساڈی ویڈیو بندی ہے تے سارے لوگاں واسطے گل کر رہے ہیں جناب 10,000 روپیہ مولوی صاحب کو تنخواہ دے گے لو جی مولوی لٹ کے لے گئے مسیتاں لو جی مولوی کھا کے سارا کچھ کنا کو تسی مولویوں نوں دیندے جڑا مولوی لٹ کے لے گئے فرمایا کائنات دے لوگوں جس بندے نوں اللہ جس بندے تے اللہ مہربان ہوندے نے جس بندے تے اللہ خوش ہوندے نے جس بندے تے اللہ راضی ہوندے نے میں یرید اللہ بہ خیرن یفقہہ فی الدین اس بندے نوں اللہ دین دی سمجھ عطا فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات فرمایا میں او پیغمبر جی علم دی وجہ تو اسی بندیاں دے اندروں
عطا فرما دینے علم دی وجہ تو اسی لوگوں نو شان عطا کر دینے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری ساڈی جماعت دے بڑے بڑے خطیب عالم گزرے نے رحمت اللہ علیہ وہ ایک جگہ تے جلسے تے گئے تے ہوندا کی ہے کہ جس طرح کوئی عالم آوے نا باہروں تے سارے نا ملدے نے جناب السلام علیکم جی قاری صاحب عالم صاحب اینا جناب بڑی محبت دا اظہار کرتے ہیں تے جدوں شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری انہاں جان لگانا جدوں کھانا کھان واسطے علماء اکرام اے بندے دی محبت ہوندی ہے ویکھو نا کہ بھئی ساڈا عالم ہے چلو اسی دی خدمت کریے کوئی ادے واسطے کڑ شکڑ پکائیے کیونکہ کسی کا دل ہوتا جناب چھوٹا کچھ مولانا محمد حسین شیخو پوری صاحب آتے ہیں کہ میں جڑے انتظامیہ لینا انہاں آکھیا آؤ جی آ کے روٹی کھا لو یہ جڑے بندے ملن والے سن انہاں دے اندر ایک بابا بولیا تے آندا ہے مولوی ککڑ کھان چلے بھائی مولوی ککڑ کھان چلے ہونا مولانا محمد حسین شیخو پوری صاحب آندے نے میں سن لیا میں کہا بابا جی تسی کہ آجو کھا لو ککڑ رل کے کھانے آندے بابا جی نے ککڑ کھادا روٹی چھوٹی کھادی تے اسی اسٹیج تے جا کے بیٹھ کے تے جدوں تقریر دی واری آئی نا تے میں اسٹیج سیکرٹری نوں آکھیا کہ ہن گل اے وے کہ ککڑ کلا میں نہیں کھادا ککڑ کلا میں نہیں کھادا بابے نے بھی ککڑ کھادا تے انج کرو کہ میری تقریر تو پہلو بابے نے بھی 5 منٹ ٹائم دیو تے بابے نے کہا جی یہ کام پڑے بڑا اوکھا کام جی میریاں تے لتاں کم جاندیاں اے بڑا بڑا کام ہے یہ میرے کول نہیں ہونا تے مولانا صاحب نے بابا جی تے پھر ککڑ بھی ایویں نہیں کھاتے جاندے ککڑ بھی علم دی وجہ تے کھاتے جاندے ککڑ کھانے سوکھے ککڑ کھانے مولویاں دی روٹی ویکھ کے اے نہ کہ کرو کھا کے مولوی اور ایک ککڑ کھانے یا بڑے یا چھوٹے گوشت کھانے سوکھے نہیں اے علم دی وجہ تے اللہ تعالی کھانے کے جناب عزت رشتہ اللہ عطا کرتے ہیں اللہ اکبر اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا باندھے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے صحابہ العلماء ورثۃ الانبیاء میرے صحابہ انبیاء دے وارث علماء نے انبیاء دے وارث علماء نے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو علماء دی عزت کریا کرو علماء دا احترام کریا کرو اگر کچھ نہیں نہ کر سکتے جناب کچھ نہیں کر سکتے کم سو کم جناب انہاں واسطے دعا خیر ہی کر دیا کرو کہ اللہ تعالی ساڈا جڑا قاری ہے ساڈا عالم جڑا ہے اللہ انو صحت عطا فرما اللہ اے دے علم وچ مزید اضافہ فرما نا جی ماشاءاللہ اسی دعا بھی دینی ہے ساڈے اندروں تے 24 گھنٹے کچھ ہی نہیں ختم ہوندا بس ساڈا بس چلدا ہوئے جناب سانو موقع لگدا ہوئے کوئی بھی مسجد دے امام نے جناب ساڈا موقع ہوئے ایک ساڈے دوست نے میرے کلاس فیلو انہاں ایک جگہ تے جناب کئی انتظامیہ اس طرح دی ہوندیاں نے انہاں حافظ رانا لیٹ ہو کے 5 منٹ تے حافظ رانا کرو انہاں دے ذہن سی او نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثاں لیٹ ہو گئے تے بندے آکھے مولوی جی لیٹ کیوں ہوئے تے حافظ نہیں آندے نے یار اللہ دے نبی جڑے سن کبھی کبھی لیٹ ہوندے سن نا تے صحابہ کرام انتظار کرتے سن تے انتظامیہ دے نے کاری چابیاں اور آسان دے اسی نماز آپ ہی پڑھ دیں تو جا جتنے جانا یعنی کہ مولوی نو محتاج کر کے رکھ چھڑے مولوی نو غلام بنا کے رکھ دیتا ہے مولوی کو گل کرانی تقریر دے اندر تے اپنی مرضی دی گل کرانی ہے سامنے جناب چودھری صاحب جناب سود دا کاروبار کرتے ہیں شراب پینے والے تے جناب مولوی نو اتنا محتاج کر دیتا ہے کہ مولوی سود دے بارے گل نہیں کر سکتا کیویں کرے مولوی نے تنخواہ لینی ہے اور جناب سود جڑا سودی کاروبار کرنے والے جناب شراباں پین والے بے نماز انہاں دے بارے اگر گل کرے تا سامنے انتظامیہ ناراض ہو جاتی تے جے انتظامیہ ناراض ہو جاتی تے تنخواہ کتھوں لے گا او مولوی تو تنخواہ ساڈے کول لینا ہے جو اسی تینوں کام ہے تو نمبر تے کھلو کے وہی گل کرنی ہے نا میرے محترم بھائی اے علماء دا اور انبیاء دا یہ شیوا نہیں فرمایا انبیاء دے وارث علماء نے تے یہ علماء بات دھیان دی کرن دے ممبر تے کھلو گے تے کالے نال پھر دنیا ترینی لندر پہنے تے اللہ اکبر اللہ غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائی علم دی بڑی اہمیت علم ایک بہت بڑی دولت ہے اللہ اکبر اللہ سب تو پہلے اللہ تعالی نے جدوں سب تو پہلے انسان بنایا سب تو پہلے اللہ تعالی نے بندہ بنایا میرے محترم بھائیو
انسان بنان تو بعد بندہ بنان تو بعد اللہ تعالیٰ نے سب تو پہلے جڑی چیز سکھائی حضرت آدم علیہ السلام کو بھی علم سکھایا ہے. سب تو پہلے اور سب تو پہلا بندہ، سب تو پہلا انسان، سب تو پہلا نبی بنان تو بعد سب تو پہلے اللہ تعالیٰ نے جڑی چیز سکھائی ہے وہ علم سکھایا ہے. کہ میں میرے محترم پر کتنے ادھر دلیل کی ہے. اللہ کا قرآن فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ. جنت اندر نے زمین تے نہیں آئے، جنت اندر نے اللہ تعالیٰ نے انسان بنایا، بندہ بنایا، نبی بنایا. نبی بنان تو بعد علم کی اتنی اہمیت ہے کہ اللہ تعالیٰ نے خود بھی سب تو پہلے علم سکھایا ہے. اللہ اکبر. اللہ اس تو بعد ٹائم بدلیا، وقت بدلیا، جگہ بدلی، زمانہ بدلیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت آدم علیہ السلام کو اللہ تعالیٰ نے جنت اندروں کٹ کے تے زمین تے بھیج دیتا. جنت اندروں کٹ کے تے زمین تے بھیجیا. اور زمین تے آن تو بعد سب تو پہلے اللہ نے جڑی چیز سکھائی ہے وہ بھی علم سکھایا. کی دلیل ہے؟ فرمایا فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ انہ هو التواب الرحیم. جنت اندر سن تے اوتھے بھی سب تو پہلے علم جے زمین تے آئے نے تے سب تو پہلے اوتھے آ کے بھی سکھایا ہے تے علم سکھایا. اللہ اکبر. اللہ کلمات سکھائے. کیڑے کلمات؟ فرمایا آدم میرے کو منگو تو آواں. فرمایا ربنا ظلمنا، پڑھ دو مل کے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. اللہ اکبر. اللہ میرے محترم بھائیو فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات. فرمایا محبوب پیغمبر بندیاں دے اندروں، مومن بندیاں دے اندروں، انساناں دے اندروں اسی بندے نو علم دی وجہ تو بندے نو شان دے دینے آ. علم دی وجہ تو بندے نو مقام دے دینے آ. علم دی وجہ تو بندے نو مرتبہ دے دینے آ. اگے اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. فرمایا اے محبوب پیغمبر جی کیا علم والے تے بے علم کٹھے ہو سکتے نے، برابر ہو سکتے نے؟ کدی نہیں ہو سکتے. علم والے تے بغیر علم والے کدی برابر ہو سکتے نہیں ہو سکتے. لیکن میرے محترم بھائیو عالم دی تدبیر جناب ساڈیاں مساجد دے اندروں جناب شروع ہوندی ہے. جناب باہر لوگ جڑے نے پھر کرتے ہیں میرے محترم بھائیو اسی محتاج کر کے رکھ دیتا ہے. ساڈا جناب بچہ سی مولوی صاحب نے مولوی صاحب ساڈا جی فلانا منڈا ہے جی اے سکول وچ پڑھدا ہے 10,000 روپیہ سی ٹیوشن دینے آ. جی ذرا ٹائم نال سویرے گھر دیا کرو 5 منٹ پڑھایا کرو تے میرے نال گھر دیا کرو. نہیں پڑھدا تے خیر چلا لیکن سکولوں چھٹی نہ ہوے تے مولوی صاحب اسی 10,000 روپیہ دیندے جے مہینے دی فیس اور